اللهم صل على محمد وآل محمد. بسم اللہ الرحمن الرحیم. سرور کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہم صل علی محمد وآل محمد. سرکار دا فرمانے علی شان ہے کہ انسان نو دو چیزاں ناپسند ہیں. در اصل اے دو چیزاں ہی حقیقت ہیں. اول سرکار فرمائیں انسان موت ناپسند ہے، لیکن ایک مومن واسطے موت غنیمت تو گھٹنے. دنیا دی تکلیفاں، دنیا دیاں پریشانیاں، دنیا دی مصیبتاں تو چھٹکارا پا کے اللہ رب العزت دی بارگاہ وچ پہنچنا اور جنت دیاں تمام نعمتاں تو لطف اٹھاونا دا نام موت ہے. دوسرا سرکار فرمائے افلاس یعنی مفلسی، غربت نو انسان پسند نہیں کرتا. اے عبد خدا ذرا سوچ، جتنا کام تینوں دتا گیا ہے روز معاشر اسے دا حساب و کتاب ہو سی. اس وقت انسان سوچ سی میرے اللہ جتنا کم دے ہاں او بہتر آئی. انسان مفلسی نو پسند نہیں کرتا. در اصل مفلسی بھی ایک غنیمت ہے اگر اس نو صحیح طریقے نال سمجھا جاوے اور اللہ دے کام دیتے تے شکر ادا کر. اللہ تیری کم عبادات قبول کر دے سی اور روز معاشر تو کم مال دا حساب دینا پوسی. خداوند متعال صدقہ چہردہ معصومین اصل فضار انفاور فرامین اہل بیت عمل کرن دی توفیق فرماوے. اللہم صل علی محمد وآل محمد.